چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے، چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے، قرآن و حدیث تے مبنی جو علماء دے کمال بیان ہونے۔ علامہ طارق محمود یزدانی نے پوری حق دی گل سمجھانی، قاری نعیم الرحمن صاحب نے کرنی مسلک دی ترجمانی، ان دواں شیراں دے لوگو، ان دواں شیراں دے لوگو کیا عالی شان بیان ہونے، چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے۔ بہاڑی دے شیر زیا یارو بدلیل خطاب فرمانائی، مسلک دے ہیرے گر جا کی گجرانوالا تو لوگو آنائی، اے ہیرے موتی مسلک دے، اے ہیرے موتی مسلک دے، ہر ایک ویکھو ترجمان ہونے، چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے۔ قاری ہارون یاسر بغوی نے پڑھ پڑھ کے قرآن سنانائی، قاری ہارون یاسر بغوی نے پڑھ پڑھ کے قرآن سنانائی، ابو بکر ریاض یزدانی نے اپنا بھی حصہ پانائی، عطا الرحمن بٹی ادریس کو کر، عطا الرحمن بٹی ادریس کو کر اس جلسے دے میزبان ہونے، چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے، قرآن و حدیث تے مبنی جو علماء دے کمال بیان ہونے، چلو چلیے کھڈیاں دے اس جلسے جتے تازہ لوگو ایمان ہونے۔